اتجاهنا قدما. بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد. فذلك كلم ربي وربما الكريم فروردگار الله احمد ومحمد عزت عظمت وسلم بأك فاطمة وعبيها وبابها وبنيها من سورة الأصحاب الذين تجمع الرحمة إن شاء الله جميع الجافرية استضافان لبنيها لجمع الرحمين وعملين أشرف من المجمعنا لجمع الرحمين بنخص بيد الناس لجمع الرحمين والدين الرحمين لنعم الوالدين فرما فروردگار اللہ الرحمین دی مغفرت فرما شفاعت محمد و آل محمد نصیب فرما سایہ دیوائے ہم نصیب فرما بانیان اشرا دے رزق حلال دے وسط نے فرما قطبا و ماہر و عزین دی پروردگار اللہ خود محافظت فرما انہاں دے سفر دے خطا فرما پروردگار اللہ نے زمانہ نے جوانی دی خود محافظت فرما آدی و حق و جل خدا امام نے زمانہ دے ظہور دے تعجیل فرما بے حق محمد و آل محمد وعجل فرد قائم آل محمد یا دعوہ دی قبولیت واسطے مل کے صلوات اپنے اپنے مرحومین دی درجات دی بلندی واسطے اپنے اپنے گناہوں دی مغفرت واسطے بلند صلوات بانیان اشرہ دے رزق حلال دے وسط واسطے توفیق دے خیر دے ظاہر واسطے اپنا دے اپنی رحمت و برکات دے نزول واسطے اپنے گھراں دے اوتے خداوند متعالی طرفو رحمت و برکات دے نزول واسطے توفیق دے خیر دے ظاہر واسطے بلند صلوات ماشاءاللہ لا حول ولا قوۃ الا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات الحمد لله رب العالمين والعاقبة لأهل التقوى واليقين الصلاة والسلام على العبد المؤيد والمصطفى الأمجد محمود الأحمد محبوب إله العالمين أبي القاسم محمد مصطفى ذي الذات الصلوات الصلاة والسلام على إمام المظفر قاسم توبة وسكر وعلى الشبير وشبر فاضل ودي والبدر والهنين وبير الألمين سيد الأولياء إمام الهدى إمام المشارق والمغارب أمير المؤمنين برزاد مرتضى صلوات الصلاة والسلام على سيدة الجليلة الطاهرة الزكية لقيا مرضيا رزيا الإمام هما مظلومة مظلومة المحرومة حق أميرا سيئيها سيدة النساء العالمين بر سيدة بلند صلوات الصلاة والسلام على الحسن المعصوم المصموم
وعلى الحسين المظلوم المقتول المذبوح من القفا في ارض كربلاء يوم عاشوراء الذي قال عند وقت بدائه من الخيام يا زينب ويوم قلصوم من ورقية سكينة عليكن مني سلام أما بعد فقد قال رسول الأعظم صلى الله عليه وآله وسلم بسم الله الرحمن الرحيم يا ليبدأ وشيتك هم الفاعلون يوم القيامة صلوا محترم بابا حضرت سامعین قدر احباب اہل بیت محبان علی بن ابی طالب شیعان علی موالیان حیدر قرار منتظرین امام زمان علیہ السلام میں تواڈے سامنے پیغمبر اعظم محمد مصطفیٰ دے فرمان ذیشان دی تلاوت دا شرف حاصل کیتا ہے جس دے اندر رسول خدا فرما رہے ہیں کہ قیامت دین اگر کوئی کامیاب ہو سی تو میرا بھرا علی یہ یا میرے بھرا علی کے پیچھے چلنا نہ دے اس دے شیعہ یا علی انتا اے علی تو وشیعت و کام اور تیرا شیعہ ام الفائزون او کامیاب حسن قدن یوم القیامہ قیامت دین پورا عالم اسلام دے ہر مذہب اے دعویٰ کر سکدے کہ میں جنت جوائی سکدا میرا حادی جنت جوائی سکدے جنے پیچھے میں چلدا پیا او اے دعویٰ کر سکدے کہ میں بھی جنت میں سکدا جس دے پیچھے میں چل رہی ہاں جے کی میں اطاعت کر رہی ہاں جے کو میں راہبر بنائے جے کو میں ہادی بنائے جے کو میں امام بنائے جے کو میں رہنما بنائے او جنت میں سکدا ہے لیکن شیعہ اے فقط تیرے مذہب دا دور ہے امتیاز ہے تو اے بھی آکھ سکدا ہے کہ میرے ہادی فقط ایسے نہیں جڑے جنت دے بنے بلکہ اللہ میں کو ایسے ہادی جیتے یا او جواناں نے جنت دے سردار یا او جنت تقسیم کرانا میں اللہ ایسے ہادی عطا کیتے مذہب شیعہ نو کہ انہاں کو مٹاون والے مٹ گئے انہاں دیاں قبراں دے نشان مٹاون والا دیاں قبریں نہ رہیاں انہاں دیاں نسلیں نہیں رہیاں اس تو زیادہ کیا دشمنی علی ہو سکدی ہے منبر علی دے خلاف پیسہ دولت علی دے خلاف مولوی علی دے خلاف حکومت علی دے خلاف سلطنت علی دے خلاف لوگ علی دے خلاف میدان جنگ علی دے خلاف لوگاں اتنی مخالفت علی کیتی ہے کہ اللہ دے قرآن کو سامنے کھینچنا ہے کہ معاذ اللہ علی قرآن دا مخالف ہے جڑے علی دے کل مخالف ہیں جڑے علی دے اج مخالف ہیں جڑے علی کو مٹاونا چاہندے ہیں علی کو مٹاونا لے دیاں قبراں دے نشان ہی نہیں ملدے علی کل علی علی ہا علی اج وی علی ہے علی کل بھی علی ہاں علی آج بھی علی ہے علی دے بارے رسول فرمایا اللہ نے ترائے چیزاں میں کو عطا کی جیڑیاں دا مالک میں ہاں لیکن میں دا شریک میں دے نال میں دا بھرائے میں دا جانشین ہے میں دا اخیے اللہ دا ولیے تے میں دا وسیے اللہ دا ولیے میں دا وسیے یا رسول اللہ کیڑیاں چاہیاں فرمایا حوض کوثر دا مالک میں مصطفیٰ ہاں لیکن انہیں پیالے پلاون والا میرا بھرا علی ہے اللہ نے سایہ لوایا ہم
मैं को बता पिता सारे रिवाय हम लोग है के जैसे अंदर 124000 पैगंबर हो से ओना दे औसिया हो से अल्लाह दे वली हो से आलमीन दे तमाम इंसान हो से सारे नबी ओना दे वसी ओना दे जानचे ओना दिया सानिया उमता उस साए तले हो से उस साए को दे रिवाय हम उस साए रिवाय हम दा मालिक अल्लाह दे मैं रसूल को बनाए लेकिन जेड़ा उस साए रिवाय हम तो को उठावा ना लायो मेरा भेरा आली है अगली रसूल फरमाया त्रीजी शय अल्लाह ने जन्नत और जहन्नम दा मालिक मैं को बनाए लेकिन जन्नत और जहन्नम दा तकसीम करन आला मेरा भेरा आली है جالی اللہ کا سیمن دار ہے وہ جنہ اے علی تو جنت اور جہنم دے تقسیم کرنا لے اے اگلی روایت میں خود نہیں پڑی لیکن ایک ذمہ دار شخصیت کو میں سنے اور اپنے جڑے لے انسان دا حساب و کتاب دیسی پہلے پوچھا میں سی تیری نماز کلیئر روزہ کلیئر حج کلیئر زکات کلیئر فنگس کلیئر ساری چیزاں کلیئر آخری جڑے لے دروازے تے ویسے رکنا کھا ویسی انہاں کو روکو انہاں کو پوچھو کیڑی چیز پوچھنی ہے انہاں کو روکو تے پوچھو انہاں کو پوچھو تو دی نمازاں کرے یار تو ہادے روزے کرے یار تو ہادی حج کرے یار تو ہادی زکات کرے یار تو ہادا قومس کرے یار تو ہادی ہر چیز کرے یار کی آن تے دل لے جالی دی محبت ہی ہے جنت ایتان داخل ہو سے جو تدے اندر علی اور علی دی اولاد محبت الحسن والحسین سیدا شباب اہل جنت حسن اور حسین جوانان جنت سردار لیکن انہاں دوہاں دا بابا ہی نہ تو ہی افضل ہے ترے چیزیں ایسی ہیں کہ جڑی ہمارے رسول کو عطا نہیں ہوئی علی کو عطا ہوئی ہے یا رسول اللہ کیڑی چیزیں فرمایا جیسا علی دا سسا رہے یہ جی میں محمد دے کوئی نہیں علی دا سسا رہے سے جو خاتم المرسلین ہے جو سید الانبیاء ہے خاتم الرسل ہے عالمین واسطے رحمت بن کے آمن علی تمام عالمین واسطے رحمت بن کے آمن علی محمد مصطفی سسا علی ابن ابی طالب پہلی چیز دوسری چیز جڑی میں محمد مصطفی کو عطا نہیں ہوئی لیکن ابھی علی کو عطا ہوئی ہے یا رسول اللہ کیڑی چاہے فرمایا جڑی شے نہ میں کو عطا ہوئی ہے نہ آدم تو پھر کے میرے تک کسی پیغمبر کو عطا ہوئی ہے نہ اس نے وسیع کو پہ عطا ہوئی ہے نہ کسی کو بعد عطا ہوئی ہے جیسی زوجہ علی دی ہے یہ کائنات جو پہلی کوئی نہیں تریجی شے جیڑی نام محمد مصطفی کو اللہ نے عطا کی تھی نام آدم تو گن کے کسے نبی نو کسے وسیع نو نام میرے بعد کسے نو ملنی ہے جی میں اللہ نے دو بیٹے علی نو حسن و حسین عطا کی علی کتنی عظمت دا مالک علی بڑی عظمت دا مالک جنگ احد چلو میں تو آپ کو پہلے ایک واقعہ سنانا علی امیر کائنات دی ولادت دا واقعہ جڑے حج تے گئے حالے بھی نشان ہے جس جگہ تو کعبے دی دیوار ڈٹھی ہے توجہ میں تو توجہ رکھنی جس جگہ تو کعبے دی دیوار ڈٹھی ہے اوتا حالے بھی نشان ہے اگر خدا نہ خواستا اے سامنے والی ودیا دیوار دا میں نہ آدا او سامنے والی چھوٹی دیوار ڈھائے پوے کیڑا نوجوان ہے جڑا دیوار دا ویسی تو سمے کوئی کو نہیں سنبھالنا کہ پیو ماں کو نہیں سنبھالنا بی بی بچہ کو نہیں سنبھالنا ہر کوئی آسو دوڑو دوڑو اگر علی دی ماں آپ پہ آئی ہونی جڑے نے دیوار پھٹی ہے بی بی دبے ہاں بی بی اندر کیوں گئی ہے
دلالت ہے علی دی ماں آئی نہیں علی دی ماں بلائی گئی ہے علی دی ماں کعبے دے اندر آئی ہے کوئی بندہ ضعیف تو ضعیف روایت ثابت نہیں کر سکتا جدا علی دی ماں کعبے دے اندر گئی ہے ابو طالب پریشان نظر آیا ہوئے محمد مصطفیٰ پریشان نظر آیا ہوئے نہیں پورا مکہ پریشان آئی دو ہستی مطمئنن ابو طالب خارج مطمئن رہا محمد مصطفیٰ بھی خارج مطمئن رہا جدا جنابی ابو طالب نے سوچا فاطمہ بنت اسد کعبے دے اندر آ گئی توجہ جناب عیسیٰ دی والدہ کو حکم ہویا کہ تسا فلاں جگہ تے بنجو اوتھا تہاڈے بیٹے جناب عیسیٰ دی ولادت ہو سی اوتھا کھجوراں دا درخت ہلے سو تازیاں کھجوراں میں اللہ پیدا کرے سا مریم نو او کھاویں جہیں دے واسطے اللہ توجہ جہیں والدہ کو اللہ کعبے چھوکے بے ہونے جائے حبات عبادت چھوڑ اے ولادت دی جگہ نہیں فلاں کھجی تلے ون فلاں کھجوراں دے چھتے تلے ون اوتھا تیرے بیٹے دی ولادت تھی سی میں اللہ اوتھا کھجوراں تازیاں پیدا کرے ساں لیکن او کھجوراں آپے نہ آسن انہاں کھجوراں کو تے کو ہلاونا پو سی پتہ دو کے تے پنڈا سی تو ہلاویں جہیں ماں کو ولادت واسطے کعبے چھو نکالا ونجے جس واسطے تازیاں کھجوراں پیدا کیتیا ونجن کہندی اودی ماں کو حرکت کرنی پوے او کو عیسیٰ آدن کہندی ماں کعبے چ ترائے دی راہ وے اللہ اودی ماں کو خود بلاوے کھانا جھنڈا تے چھواوے او کو علی آدن او کو علی آدن مولا علی دی ولادت ہو گئی ترائے دی جب یہ تو ہم کو جملہ دیتے ونیا ترائے دی تک علی دی والدہ مہمان ہے خدا رہی کھانا جنت چھوندا رہیا کوئی بندہ ضعیف تو ضعیف روایت دے بھی ثابت نہیں کر سکدا جو محمد مصطفیٰ یا ابو طالب کھانا کھانے گئے نہیں کوئی کھانا کھن کے پیا کھانا بھی خدا دی طرف آندا رہیا کھانا بھی عام کھانا نہیں جنت دا کھانا ترائے دی جناب فاطمہ بنت اسد اپنے بیٹے دے نال خانہ کعبہ دے اندر ہے یا خانہ کعبہ دے اندر ہے محمد مصطفیٰ نے اپنے بیٹے کو چاہے اپنے بھائی کو علی کو چاہے اور میں نے لکھائے میں پیادا نبوت نے امامت کو ہتھاں چ چایا نہیں سمجھے چلو میں جملہ تبدیل کرے نا رحل نبوت تے لاتے کے قرآن آیا رحل نبوت تے لاتے کے قرآن آیا بھرا دے زیارت کی تھی نبی نے اللہ دے ولی دی نبی نے اپنے جانشین دی اپنے بعد دنیا تے پیدھے امام دی زیارت کی تھی نیوے بھرا کو چائے بھرا کو ہتھا دے جٹھے اجن بھائی علی کیا تو علیحدہ کیوں نہ ہے تو اکھا کیوں نہ ہے کھلیندا تو روندا کیوں نہ ہے تیری ماں پریشان ہے محمد مصطفیٰ جڑے لے گل کیتی ہے ہن علی نے چہرے مسکرائے علی نے اکھیں بھی کھولیاں مادن بھائی محمد مصطفیٰ اللہ دا نبی میں ہم تیرا جانشین میں ہم اللہ دا ولی میں ہاں تیرا مسیح میں کو اللہ نے علی بنا کے بھیجا ہے میں آپ اس وجہ سے نہیں کھولیندا جو کعبے چ پئے ہن بت توجہ کعبے چ پئے ہن بت میں اپنی نظر واسطے چاہندی اے ہے کہ تے رسول دی زیارت کرا جدا میں علی پہلی نظر کھولا میری پہلی نظر تے نبی تے کوے جڑے نے علی نے گل کیتی کہ یا علی اگر تے نے پہلی نظر دا انتقام میں محمد دا کیتا ہے بعد میں محمد دا وعدہ ہے میں بھی آج تو بعد اپنے علم دا وارث تے علی کو بڑا چھوڑا ہے اللہ منی رسول اللہ ہے زکان زکا اللہ دے رسول میں کوئی علم ایلے عطا کی تازی میں پرندہ اپنے بچے کو چھوڑ رسول نے میں کو ہزار دروازہ علم دا عطا کیتا میں اس ایک دروازے چھوں ہزار ہزار دروازہ کھولا او علی
علی نے بارے فرمایا انا مدینہ العلم و علی ابوابھا میں علی میں محمد علم دا دروازہ اے علم دا شہر ہاں علی دا دروازہ ہے پر بندہ کو یہ حدیث چنگی نہ لگی کہیا کا کوئی چھت دے کہیا کا کوئی دیوار ہے میں کوئی اعتراض نہیں سب مذہب شیعہ کو کوئی اعتراض نہیں میں نہ پھرا چھت بڑا پاں میں دیوار بڑا لیکن رسول فرمائے جو علم حاصل کرنا ہے دیوار تے چھت کول نہیں دیوار تے چھت کول نہیں دروازہ کول آونا پوندا ہے علم اتھو ملدا ہے بال چوری ملے دروازے تے گن میں کھڑا ہو گیا او دیوار ترپدا ہے یا گیٹ کو ملے چوری ملن والے دیوار کول ویندے نہ پڑھن والے گیٹ کول آندے پڑھن والے گیٹ کول آندے چوری ملن والے دیوار تو ویندے جنگ عہدے محمد مصطفیٰ نے جڑے اپنا لشکر مرتب کیتا اس نے فرمایا کہ فلاں جگہ جو ہے فلاں درہ جو ہے اتھا تسا پجھا بندے کھڑا رہنا ہے اتھو تسا نہیں ہلنا چاہے جو بھی ہو یہ جنگ ختم ہو گئی مسلمان گئے جیت انہاں کو بے غنیمت دلالت او جڑا پجھا بندہ کھڑا توجہ میں فضیلت علی دے دو جملے آخری آکھنا چاہنا جڑا او پجھا بندہ کھڑا ہے نا انہاں درہ چھوڑے بھئی این تا غنیمت لٹی ویندے اساں تے رہ گئی انہاں دا لالچ ودا انہاں دا ہرس ودا انہاں پجھا بندے او درا چھوڑا او اے جنگ دشمن رسول کو کافر کو او جھا خالی نظر آئی انہاں کا دیتا حملہ جڑے لے انہاں حملہ کیتا ہے انہاں رسول تے حملہ کیتا ہے رسول تے جڑے لے حملہ کیتا نے شیطان ایک آواز پیدا کی دیئے کہ ماذا اللہ رسول شہید ہو گیا ہے رسول قتل ہو گیا ہے یا شیطان دی آواز بلند کرنی آئی جیڑے مال لٹے دے پئے ہاں انہاں بھجنا شروع کر دیتا ہے توجہ جیڑے مال لٹے دے پئے ہاں انہاں کو مال لٹنا بھول گیا انہاں بھجنا شروع کر دیتیا اپنا کول پوچھ دیا فلانا شہر کیتا ہے اساں فلانے شہر ہیں یا نہیں سارے بھجدے ہوئے نظر آئے ایک ہستی مطمئن نظر آئی اوہے علی ابن ابی طالب جیڑے لے سارے بھج گئے علی جم کریندے آگے نبی دی محافظت کیتی ہے جڑے لے علی نے نبی دی محافظت کیتی ہے آگے علی نے مصطفیٰ کو سہارا دیتا ہے مصطفیٰ کو سہارا جڑے لے علی دیتا ہے محمد مصطفیٰ فرمائے یا علی سارے چھوڑ گئے بھاج گئے لگے گئے دوسرا کیوں جب گئے علی امیر کائنات فرمائے تمہاں کو چھوڑ کے معاذ اللہ میں کافر ہو جا دعا کو چھوڑ کے میں علی کافر ہو منجھا نبی کو علی کی تے ایک مقام تے بلند ان جڑے نے سہارا دیتا ہے علی نے مقام تے کیتے بلند اس نے آواز پیدا کی دی او مسلمانوں او شیطان دی آواز آئی اس تو دھوکا نہ کھاؤ محمد مصطفی علی دا سردار اللہ دا نبی ہن بھی زندہ ہے علی نے بھرا کو ایک مقام تے بلند کیتا جڑے لے علی نے بلند کیتا میا نحل جزا و احسان الا الاحسان احسان دا بدلہ احسان ہی ہوندا ہے بد نبی نے علی کو دو مقام تے بلند کیتا ہے توجہ ہے علی کو نبی نے دو مقامات بلند کیتا ہے کیڑے مقام پہلا جڑا ہے فتح مکہ تھئیے فرمایا اے بت تروڑنے بدہ بدہ آخا اساں تروڑے دے ہیں فرمایا او تروڑے سی نہ جائیں نہ کو بنائے تے نہ چکائے جیڑا اینا دیا کو جھکا ہی نہیں جیڑا قاتل المشرکین علی مشرکین تا قاتل مشرکات ہے کئی مہم جیڑا اللہ دے علاوہ کئی بے کو رازق مندے جیڑا اللہ دے علاوہ کئی بے کو خالق مندے جیڑا اللہ دے لال کئی بے کو ملاوے جیڑا ماز اللہ آکھے ملہ ہیک اللہ نہیں ملے پانچ اللہ ملے بارہ اللہ ملے چودہ اللہ میرے سولہ اللہ جیڑا حضرت علی علیہ السلام کو
امام نہیں اللہ مننے او علی دے دشمن علی دے خدا دے دشمن ایسے بندے دا علی قاتل ہے قاتل المشرکین علی امیر کائنات نے بت توڑنے شروع کیتے علی نے بت توڑ کے بچ گئے ترائے بت توجہ نبی نے فرمایا علی میرا اے بت توڑنے فرمایا میرا او تک قد نہیں بیٹھا فرمایا مہر نبوت تے شان حاضرین انہاں تے سوار ہو کہ بت توڑ کے دس انہاں بتاں دے سر اڑا کے دس انہاں بتاں کو ختم کر کے دس کہ جنہاں کو انسان وی ختم کر دے وے او خدا نہیں ہوندے او تہاڈے بنائے ہوئے بت ہوندے اے پہلا موقع نبی نے علی کو بلند کیتا دوجا موقع کیڑا خم غدیر دا مقام اللہ دا نبی حج کر کے آندا پیا ہا سب اللہ کا حاجیاں دا مجمع ہا اگلے اگاں توجہ کچھ گزر گئے ہن کچھ پیچھے ہن کچھ نال ہن اللہ فرمایا نبی دے ذریعے کہ ہن جڑے اگاں ہیں انہاں کو پیچھے ساتھ جڑے پیچھے انہاں دا انتظار کر یا ایوہ رسول بلغ ما انزل الیک من ربک او پہنچا جڑا پیغام میں تجھے پہنچائے ایتھے رسول بنائے قرآن دا منبر کیوں بنایا ہو سی امام جعفر صادق دی خدمت وچ ایک بندہ آیا کہ مولا آصف بن برخیہ کول ہی اس نے آدم آئی اور تخت بلقیس گینا آیا آئی کیا محمد مصطفیٰ نے کیا تو آدھے کو اس نے آدم کوئی نہیں جو تسان مقام قوم غدیر دے تخت مگواؤ ہا جنت چو یا آلہ کی سمدہ فرمایا آصف بن برخیہ بول حکم اس میں آزم ہائی اصال محمد بول اللہ بہتر اس میں آزم دا علم آتا کیا اگر رسول چاہے نا جنت چو مگا سکتا ہا لیکن میں آدم رسول کو بتا ہا اہین عرب دے بدو این عربی انہاں دا فجر اٹھان دل کام انہاں دا شامی وی اٹھان دل کام انہاں دا دوبارے وی اٹھان دل کام انہاں جرامنے اٹھے فجر بنجن تا علی کو یاد آوے جڑے دے اٹھان دے پلان رکھے علی یاد آوے نال ٹوری بندے ہمیں پلان دے کے علی یاد آوے شامی دا ہمیں پلان دے کے علی یاد آوے راتی سب میں آگ کھول دے پلان دے کے علی یاد آوے میاں دا علی تے بارے نبی سوچا ہو سی خدا دی بھی مسئلے علی ہو سی نہ کو جاگنے علی نظر آوے نہ کو سمجھے علی نظر آوے علی بڑی عظمت والے کوئی مننے تا علی ہے کوئی نہ مننے تا بھی علی ہے علی دے نال محبت کرن والے دا بھی بڑا مقام ہے پھر اس محبت کرن دا تقاضا ہے کہ علی دا شیعہ بن محب نہ بن محب ہے لیکن باسون دی خدمت ایک بندہ آیا فرمایا مولا اساں تہاڈے شیعہ ہیں مولا نے صفات بیان کیتیاں مولا فرمایا جڑیاں تو گالی کریندا پیا نا اس دے مقام تے اپنے آپ کو محب آکھ سکدا ہے ایتھاں تے کو نجات مل ویسی لیکن شیعہ دا مرتبہ اس تو بہت اعلی ہے بہت بلند شیعہ ہوندا ہے علی آکھے رکوان شیعہ رکنے لئے علی آکھے اٹھے گو شیعہ اٹھے گو لئے جنگ دا واقعی ہے جناب مالک اشتر جنگ لڑ دے آنے آخر دشمن دے خیمے دیا تناپا تک پہنچ گئے دشمن دا خیمہ کٹانا لے ہن آواز آئی مالک رک اٹھائی گیتا تلوار آئی مالک یشتر رک گئے بعد نال کے مالک خیمے تک پہنچ گیا تو نام کٹ چھوڑیا فرمایا جنگ ہوا عبادت دے جسے جلی دا حکم شامل ہو گیا محب علی بن
شيعي علي کوشش کر شيعي علي بان اگر علي ہزار رکعت نماز پڑھدا روزانہ رات 2000 سجدہ لیندا تے کو 17 رکعت تے پڑھنی چاہیے کجے دے اللہ اکبر دی آواز آوے حی علی الصلاۃ دی آواز آوے علی دا شیعہ بستر چھوڑ کے مسجد والے پاسے آندا نظر آوے علی دا شیعہ بارش نظر آوے علی دا شیعہ جوئے دی محفل تے نظر نہ آوے علی دا شیعہ نامارم کو دیتا ہو یا نظر نہ آوے علی دا شیعہ جلوس سے چھوڑے مجلس سے چھوڑے گیت بھی ہوئے با حیا ہوئے با غیرت ہوئے جن کے حیا اور غیرت رکھنا نہ ہوئے وہ کو علی دا شیعہ محب علی ہیں اوہ شیعہ علی بن من علی دے پچھے چل علی فرمیندے جڑا میں کو مننے کہ حد تو زیادہ تجاوز کرنے او خالی اے اور خالی بھی جہنمی اے جڑا میں کو مننے لیکن میں تو بہو پچھا رہے منجے او مقصر ہوندے او بھی جہنمی اے اگر کوئی کامیاب ہے تو علی دا شیعہ کامیاب ہے جناب بیسم دا کردار ہے جناب سلیمان فارسی دا اسلیمان من اہل البیت ایسا کردار اپنا کہ سلیمان کو رسول اگر نظر آگئے کہ سلیمان عام نہیں ہے ساری یہ بڑے بچھو شیعہ علی نمازی ہوں دے اپنے واجبات دا پابند ہوں دے اپنے واجبات ادا کریں دا نظر ہوں دے کسے دی عزت نہیں لڑے دا شریف ہوں دے پاہیا ہوں دے نمازی ہوں دے پانی وقت دا نماز دا احترام کر نماز پڑھی کر اس نماز دے بچاون واسطے اس دین دے بچاون واسطے آل محمد دے خالد ابو خدا خرچا کی گئی اس نماز کو محمد بھی پڑھ دی رہی بھی 75 یا 95 بھی تروٹیاں یا پسلیاں ایک ایرانی عالم دین مجلس پڑھ دے پیان انہوں نے روایت پڑھی ہے کہ نبی دی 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 پسلیاں تروٹیاں یا ہاں 75 یا 95 بھی جینگی رہی ہے ایک اس مجلس سے بیٹھا حدیاں گھٹا کر مجلس دیئے گی ختم اور روزہ خان پڑھنا دا اپنے کمرے چ لگا گئی ہے لیکن انہوں جوان اسے جگہ تے روندہ بیٹھا تھا اس عالم دین بتا بھی جائے بے بنجو اس نوجوان کو سادہ وہ یہ نوجوان ہے انہوں نے پوچھا ہے میں دے کیڑے چمنے تے کو زیادہ روائے رونا ہے نوجوان ڈاکٹر ادھے جبلا میں حدیان دا ڈاکٹر میں جان دا اگر ہیک حدی کرتے نا وہ حدی جیڑے لے دکھے وہ کو درد پوے جیڑے لے وہ ترٹی ہوئی حدی کو دکھاؤ اسے لے درد پوندے تو ساکھے نبی دی دھی دیاں پسلیاں ترٹیوں یہاں نبی دی دھی دیاں پسلیاں ترٹیوں یہاں پسلیاں کو درد اوے لے ہوندے جیڑے لے ساکھے نو پسلیاں اوے لے بطول دیاں دکھ دیاں ہو سے جدہ بطول ساکھے ندیو سی اجرکم اللہ اجرکم اللہ اپنا ذہن بڑا میں دور کے اگلے مصحب کے آکے برادر پر نبی دی تھی باب دیوار کون چند علی امیر کائنات ایک دیوار گھر رہے ہیں گھر میں نجا علی میں سنے مدینے دے لوگ سلام نہیں کریں دے فرمایا بطول گالے یہ تک نہیں سلام نہیں کریں دے میں علی سلام کریں نا مدینہ علی جواب نہیں دے دے اجرکم اللہ میں سلام کریں نا مدینہ علی جواب نہیں دے دے علی آبے ہاں اسما کو آکھن آسما جلے لے علی آبے میں کو دسا کر علی دسا میں بطول نروسا
علی امیر جانا تھر آئے بی بی وسیطا شروع کی جا علی غسل لی وقفر لی ودفر لی علی غسل میں کو آپنے میں معصوم غسل معصوم جائے گئے علی کفن میں کو آپنے میں علی میں کو اتھی راہ دفن کرے میں مسلمانہ دی دریویاں اگلی روایت علی میری قبر دے قرآن پڑھنے میں آدھا علی کو نبی دی دیا کہ قرآن پڑھے ہو سکتے نبی دی دھی مسلمانہ دی دریوی ہائی آدھیو سی علی دا قرآن پڑھ دن سی عبادت تھی ویسی میری قبر دا پارا ویس اجرکم اللہ نبی دی دھی مسلمانہ دی دریوی ہائی وسیطہ کی دیا علی دی بسیطہ دے بعد علی فرمایا بطول اج ہیک دیوہار گھر میں ترائے کام حسنین یا قمیضاں تبدیل حسنین یا زلفاں دھوئیں ہیک وقت ترائے کام بسیطہ کرن دے بعد علی مسجد بی بی حجرے چھ حسنین کو فرمائے بنجو نانے دی قبر تے میری صحت دی دعا منگو میری صحت دی دعا منگو نانے دی قبر تے بس دی کوسا لے آؤ رومان لے آؤ آزاد آؤ فضا تو آجے میں مہنگی پہیاں ہو جائے چھے یہ تین دس بھی دی آواز آوے سمجھیں بطول زندہ جڑے لے دس بھی دی آواز ختم تھی مجھے سمجھیں بطول لکھا تو جان چھوٹ گئی ہے بطول بابے تو لگی گئی ہے بطول دی زندگی موک گئی ہے اجر اکمل اللہ بطول دی زندگی موک گئی ہے بطول دنیا جو تھوڑ گئی ہے منظر درائے پڑے بطول حجرے چھے علی مسجد اچھ حسنین نانے دی قبر دے نانے دی قبر دے آئے بیٹھیں دعا مگ دے بیٹھیں نانا دعا مگ نائے اما بیمارے حسن حسین جلد دعا مگیے قبر رسول حال گئیے چھوٹے بچے کو گلی دے وچ کوئی خبر دے وے تو کھیتا بیٹھے تیری ماں مر گئی ہے او بچے دے کے حالت سی او بچہ اپنی جتی نہ سنبھلے سی اپنے کپڑے تے کھلونے نہ سنبھلے سی او بچہ کھار دو دوڑ سی اماں کرے داغ سی آسی اماں چھوٹی عمر میں کو یتیم کر گئی او میں دے لاد کون منے سی او میں کو کون تھی دے سی او میں کو تیرے آلا پیار کون دے سی تو عام بندہ دسنا لہو سے مرن علی عام ہو سی سنن عام بچہ ہو سی لیکن خبر دے من رسولا سنن علی حسن حسین ہن جیڑی ماں دی خبر ملی ہے او ماں دا نام بدول اجرکم اللہ او ماں دا نام بدولا جڈنا نے خبر دیتی ہے حسن ٹرائے حسین ٹرائے پہلے حسن چھن دائے قریب حسین اٹھائے دائے پہلے حسین چھن دائے حسن اٹھائے دائے جڑا بندہ امیر بنا بیٹھائے چار محرم جملہ میں تبدیل کر گیا تھا مدینے دی نگری مدینے دا امیر چھن دائے کربلا دا قریب اٹھائے دائے مدینے دی نگری کربلا دا غریب چھن دائے مدینے دا امیر اٹھائے دائے آدھے نماز یتیم اجرکم اللہ تمہیں شہزادے دوڑ دے آئے اتھائیں جتا باب علی مسجد جب بیٹھا تو
جبريل يا علي قال حسن مبيان الحتين قال حسين مبيان الحتين قال زينب كلثوم مبيان الحتين قال صبر کرو میرے شہزادے تو آدھی ماں مر گئی میاں سا مولا نگر مدینے لہا مدینے نشہ رہا میت بطول دیہا رومن علی حسن حسین ہیں اکیٹ ہجری ہا دا محرم دینی کے رہا میت حسین دیہا رومن علی پوتر نہ چھوڑیا نیا نا سیٹا میں رومن علی پوتر نہ رومن علی چار سالا علی دھیا اٹامن علی بھیرا ماما چاچا دادا نے بزرگ نا پیو دا قاتلا اجر بمال اللہ پیو دا قاتلا اے کمینہ تماج مرے رہا آدیا اے ظالم حیا کر او باپ اے میں مرے تماج میں کو ان للہ و انا الیہ راجعون